اب میں بلا تاخیر خطاب کے لیے دعوت دیتا ہوں ستیانہ بنگلہ سے آئے ہوئے ہمارے معزز مہمان واعظ خوش الحان خطیب پاکستان حضرت مولانا قاری نفیس الرحمان نفیس صاحب، وہ آئیں اور اپنے خوبصورت انداز میں بیان فرمائیں۔ تشریف لاتے ہیں مولانا نفیس الرحمان نفیس۔ دوست احباب باہر نظر آ رہے نے، گپ شپ لا رہے نے، مودبانہ انہوں کی خدمت اندر گزارش ہے خاموشی اختیار کرو۔ اللہ تم جزائے خیر عطا فرمائے۔ سلام دا جواب سارے دیو، پورا دیو، اللہ کو پوریاں تین نیکیاں لو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلوا علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا۔ آمنت بالله صدق اللہ العلیم۔ شروع دے اندر ایک کلام پڑھنا ہے تو ذرا محبت نال استقبال کرنا ہے۔ تمام علماء کرام اور اس پنڈ دے دوست احباب محبت نال سماعت فرمایا دے۔ 14 صدیاں پہلے سوچو وہ منظر کیسا ہوگا۔ 14 صدیاں پہلے سوچو وہ منظر کیسا ہوگا۔ کیڑا منظر؟ جب حسنین کو گود میں لے کر میرا نبی بیٹھا ہوگا۔ جب حسنین کو گود میں لے کر میرا نبی بیٹھا ہوگا۔ 14 صدیاں
خطبہ چھوڑ کے میرے نبی نے خود حسنین اٹھائے تھے. یاد کرو کہ کیسے ممبر سرور نے چھوڑا ہوگا. 14 صدیاں پہلے سوچو وہ منظر کیسا ہوگا. بڑا پیار والا جملہ, بڑا محبت والا جملہ. رب ہی جانے کتنا بھروسہ تھا احمد کو صدیق پر. ان کی گود میں جب سر رکھ کے میرا نبی سویا ہوگا. 14 صدیاں پہلے سوچو وہ منظر کیسا ہوگا. 14 صدیاں. اللہ محبت قبول فرمائے. بڑا پیار والا جملہ, محبت کرے آجے, ذرا توجہ کرے آجے. رتبہ نبی کا میں نے یارو خوب سنایا محفل میں. سننے والوں کا آج نصیب دیکھو کتنا اچھا ہوگا. 14 صدیاں پہلے سوچو وہ منظر کیسا ہوگا. جب حسنین کو گود میں لے کے میرا نبی بیٹھا ہوگا. حمد و صلاۃ تو بعد عزیز بھائیوں, دوستو, بزرگوں, عزت دلائق پردہ نشی اسلامی روحانی ماں بہنوں, اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ ساڈا حباب دا مل بیٹھنا, قرآن و حدیث دیاں باتاں سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے. اللہ دے شکر تو بعد میں شکر گزار ہاں برادر اکبر فضیلت الشیخ خطیب پاکستان امیر محترم حضرت مولانا قاری شہادت علی عثمانی صاحب دا کہ جنہاں نے تسا احباب دے نال ملاقات دا دوسری مرتبہ موقع عنایت فرمایا. میں دعا کو ہاں نال نال جنہ بھائیاں ساتھیاں اس پروگرام دے واسطے محنت کیتی, کوشش کیتی, کاوش کیتی, ساڑھے بڑے ہی پیارے یار مخلص ساتھی محب علماء محترم جناب چودھری رائے مشتاق کھرل صاحب اور محترم جناب رائے قطب الدین صاحب کھرل اور محترم جناب رائے زہد عباس کھرل صاحب, محترم جناب رائے وسیم صادق کھرل صاحب, محترم جناب رائے رضوان شیر کھرل صاحب, محترم جناب رائے محمد خان صاحب, قاسم صاحب, عبید اللہ صاحب, جتنے بھی ماشاءاللہ تسی احباب اس پنڈ آڑے جماعت دے نال پیار کرن آڑے, کاری صاحب نال تاون کرن آڑے, کاری صاحب دا ساتھ دین آڑے. اللہ جویں اج ایتھے کٹھے ہوئے نے, اللہ سانو سارے نے اپنے گھر بیت اللہ دے اندر بھی کٹھے آنا نصیب فرمائے. میرے ذمہ جو عنوان لگایا گیا وہ ہے کہ شان سیدنا حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالی, بولو رضی اللہ تعالی, سارے بولو رضی اللہ تعالی عنہ. کون علیہ؟ اللہ پاک نے نبی علیہ السلام نے جو میں شان والا, مقام والا, عزت والا, رفات والا بنایا.
اس طرح اللہ پاک نے نبی پاک نو اہل بیت بھی عظمت والے دیتے نے تے اصحاب بھی عظمت والے دیتے نے. ایتھے سبحان اللہ بن دی ہے. نبی پاک علیہ السلام دے اہل بیت دے اندروں ایک ہستی دا تذکرہ کرنا چاہنا جنوں میرے پیغمبر دا ویر کہندے نے، مومنان دا پیر کہندے نے، حسنین کریمین دا بابا کہندے نے، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا سرتاج کہندے نے. آؤ اللہ پاک دے قرآن تے ذرا غور کرنا محبت نال. میں اللہ دا قرآن پڑھا تسی ذرا محبت کرو، پیار کرو، دو میں ہاتھ اٹھا کے ایک بار ایڈوانس سبحان اللہ پڑھو. کون علیہ اللہ پاک نے قرآن اندر فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ پاک نے فرمایا سنو کائنات دے لوگو، جنہ لوگاں نے پہلا اسلام قبول کیتا اور جنہ لوگاں نے انہاں لوگاں دی پیروی کیتی، انہاں سبنا دے نال اللہ راضی ہو گیا. انہاں سبنا دے نال کائنات دے رب نے رضا مندی دے اعلان کر چھڈنے. ٹھٹھا قبر دے آباسیا اردا گرد تو آن والے موجود مہمانا گل دھیان نال سنیاں دے. علی پاک انہاں لوگاں دے اندر شامل نے جنہ لوگاں نے پہلے اسلام نو قبول کیتا. سنیاں دے ذرا توجہ کریاں دے. اللہ پاک نے میرے پیغمبر نو حکم فرمایا سونیاں اعلان فرما دیو. اللہ پاک نو انج کر کے جناب آسمانہ تو اعلان کرنا پیا. فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایہا المدثر قم فانذر. دوسرے مقام تے فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ. اللہ توجہ کریا دے. فرمایا سونے اپنے قریبی رشتہ دارانو اللہ پاک دے عذابات تو ڈراؤ. لوگانو اللہ دی توحید دے ولے بڑھاؤ. لوگانو اللہ دی توحید دا اعلان کرو. اپنے رشتہ دارانو دین حنیف دے ولے بلاونا. میرے پیغمبر نے ہنج کر کے نا اپنے رشتہ داران دی دعوت کی تھی. میرے نبی نے ہر ایک رشتہ دار نو سدیا. میرے نبی دے چاچے بھی آگئے، میرے نبی دے سارے رشتہ دار آگئے. انہا رشتہ داران دے اندر ابو لہب بھی موجود ہے. انہا رشتہ داران دے اندر ابو جہل بھی موجود ہے. عتبہ شیبہ سارے آگئے نے. میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہنج کر کے جناب سارے دیوات کھانا تیار کیتا. ان لوگوں نے کھانا کھا لیا. کھانے تو بعد میرے پیغمبر فرماندے نے میرے رشتہ داروں میری ایک گل سن کے جایا جے. گل کیے حضور فرماندے نے کولو لا الہ الا اللہ. فرمایا اے رشتہ دار لا الہ الا اللہ دا اقرار کر لو. اللہ دی وحدانیت دا اقرار کر لو. رب دی ربوبیت دا اقرار کر لو. تے انج کر کے میرے پیغمبر دی مخالفت کرن لگ پے نے. انج کر کے ابو لہب نے ایک پتھر اٹھایا تے اٹھا کر کے میرے نبی دے وضحا دے مکھڑے دے بلے ماریا.
میرے پیغمبر دے مکھڑے والے جدو پتھر آیا اللہ نے میرے نبی نو محفوظ فرما لیا وے میرے نبی محفوظ ہو گئے اللہ دی رحمت دے نال تے میرے پیغمبر نو نال گالیاں پیا دیندا نالے پیا آخدا تب اللہ کا یا محمد نعوذ باللہ تو ہلاک ہو جاوے محمد تو تباہ ہو جاوے تو سانو اس واسطے بلایا ہے کہ تو سانو جناب اللہ دا دین سناوے تو اللہ دی توحید سناوے میرے پیغمبر پریشان ہو گئے میرے نبی دا دل دکھ گیا تے میرے نبی کہندے نے کائنات دے یا ربا میں تے انہاں نو تیرا دین پڑھ کے سنایا میں تے انہاں نو تیرا کلمہ سنایا میں تے انہاں نو تیری توحید سنائی ہے اللہ سونیا اے ابو لہب مینوں گالیاں پیا دیندا ہے اللہ میرا قصور کیے میں تے تیرا پیغام ہی سنایا فرمایا سونیا پریشان ہون دی لوڑ کوئی نہیں محبوبہ دنیا تے کوئی پریشان ہوندا ہے اونوں پریشانی دے وقت تسلیاں او دا باپ دیندا ہے کوئی پریشان ہوندا ہے اونوں تسلیاں او دا پتر دیندا ہے کوئی پریشان ہوندا ہے اونوں تسلیاں او دا ویر دیندا ہے کوئی پریشان ہوندا ہے اونوں تسلیاں او دا شاگرد دیندا ہے او دا استاد دیندا ہے محبوبہ میں رب نے تیریاں شاناں اس قدر بلند کر دتیاں نے محبوبہ اگر تو پریشان ہوئے گا تینوں تسلیاں بھی دیواں گا میں رب خود دیواں گا آسمانہ تو قرآن بھیج کے دے فرمایا سونیا پریشان نہ ہو میں رب تیرا دفاع کراں گا میں رب تینوں تسلیاں دیاں گا اللہ اللہ توجہ کرے آجے غور کرے آجے کڑا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبت یدا ابی لغب وتب ما اغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب اللہ اللہ توجہ کرے آجے فرمایا سونیو اے تے چبڑا پیا مار دے اے پیا آخدہ کہ تو ہلاک ہو جاوے نعوذ باللہ سونیا انج نہیں ہو سکتا سونیا تیرے ہاتھ بھی سزا سلامت رہن گے تیری ذات بھی سلامت رہے گی محبوبہ میں رب اعلان پیا کرنا ہاتھ ٹوٹ جان ابو لہب دے جن نے میرے مصطفیٰ نو ستایا جن نے میرے سونے نو دکھایا فرمایا سونے پریشان نہ ہو میں رب انہوں ہلاک کر دیاں گا اے دے اعمال تے دے اعمال سب کچھ جہنم اندر سڑ دیاں گا اللہ نے تسلیاں دتیاں تے ایسے مجمع دے اندر ایک جناب والا بچہ کھڑا ہو گیا بچہ کھڑا کھو کے تینج کر کے اعلان پیا کر دے جدی عمر غالباً 10 سال دا بچہ کھڑا ہویا کہیں دا سونیوں تسی پہ آگ دیو توڑا کلمہ پڑھ لئیے میں علی اعلان کرنا ماں میں توڑا کلمہ بھی پڑھنا ماں لا الہ الا اللہ محمد رسول اللہ اشہد واللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ سونے میں توڑا کلمہ بھی پیا پڑھنا ماں نال میں علی اعلان بھی کرنا بے شک علی کولے قوتہ زیادہ موجود کوئی نہیں بے شک علی دی عمر تھوڑی ہے بے شک علی دے کولے طاقتاں کوئی نہیں لیکن علی پیا آخداوے سونیوں جتھے علی دے خون دی لوڑے ہوئے گی اتھے علی اپنا خون غادر کرے گا جتھے علی دے جان دی لوڑ ہوئے گی تھوڑے تو علی اپنی جان نچھاور کر دے گا اللہ اللہ توجہ کرے آجے غور کرے آجے اے علی پاک جدو جناب پہلا اسلام قبول کرنے والے نبی پاک نے اعلان کیتا نا کہ حضرت ابو بکر نے بڑی عمر والے اندروں اسلام قبول کیتا عورتاں اندروں سیدہ خدیجہ نے تے بچیاں اندروں چھوٹی جی عمر اندر میرے علی نے جناب اسلام نو قبول کیتا اللہ اللہ میں قربان داواں کون ہے علی رضی اللہ تعالی سمجھ آ رہی ہے ایمان تازہ ہو رہا ذرا محبت نہ پڑھو سبحان اللہ اوہ علی حیدر شیر قرارے
ایتھے چلن دینا علی حیدر شیر کرارے سونا حسن سڈا سردارے ساڈے دل دی حسین بغارے او جنوں اینا نال پیارے اوندا بیڑا پارے اوندا بیڑا پارے اوندا بیڑا پارے اوندا بیڑا پارے علی حیدر شیر کرارے سونا حسن سڈا سردارے او جنوں اینا نال پیارے اوندا بیڑا پارے اوندا بیڑا پارے او نبی پاک دا اہل بیت جڑا سانو جان تو ود کے پیارا ہے او نبی پاک دا اہل بیت جڑا سانو جان تو ود کے پیارا ہے سو رب دی دعا جہانا وچ ساڈی اکھیاں دا اتارا ہے سو رب دی دعا جہانا وچ ساڈی اکھیاں دا اتارا ہے ہن دین دے روشن ستارے ہن دین دے روشن ستارے ان لہو نال چمن سوارے جڑا اینا دا حبدارے اوہ اوندا بیڑا پارے اوندا بیڑا پارے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے یار سیدنا مولا علی دی عظمتہ سن دے جایا دے اللہ پاک دا قرآن فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا دوسرا مقام سنیا دے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ اللہ میں قربان داواں علی پاک کون ہے میرے نبی دا اہل بیت میرے نبی دا اہل بیت اما جی ام سلمہ سلام اللہ علیہ بیان کر دیا نے لما نزلت هذه الآیہ جدو آسمانہ تو آیت نازل ہوئی ہے جڑی میں پہلے پڑھ چکے ہوں اما جان فرما دیا نے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی و فاطمہ و حسن و حسین میرے پیغمبر نے جو کر کے جناب حسن نو بلایا اپنی کملی دے ہیٹھ کر لیا جناب حسین نو بلایا اپنی کملی دے ہیٹھ کر لیا جناب فاطمہ نو بلایا اپنی کملی دے ہیٹھ کر لیا تے مولا علی نو بلایا تے اپنی کملی دے ہیٹھ کر لیا تے میرے نبی نے نال اینا دی تطہیر واسطے اینا دی پاکیزگی واسطے دعا بھی فرما دیتی ہے میرے نبی نے آسمانہ دے والے گورے گورے سونے سونے ہاتھ ہی اٹھا لے تے میرے نبی فرمان دینے اللہم غاولائی اہل بیتی میرے آقا فرما دینے اللہ سونے اے میرے اہل بیت نے حسن میرا اہل بیت حسین اہل بیت میری فاطمہ اہل بیت میرے نبی فرما دے میرا ویر علی بھی میرا اہل بیت اللہ سونے انہ دی پاکیزگی اندر مزید برکتہ پا دے انہ دی پاکیزگی اندر مزید برکتہ پا دے ویخ علی دی عظمت کتنی اللہ نے بلند بنائی گے با علی تیرے مقدرہ تو صدقے جاما
میرے پیغمبر نے جناب علی دی تطہیر دی مزید برکت واسطے دعا کی تھی. اے علی تے اس دینی پاک ہو گیا سی جس دن میرے نبی دے ہاتھ دے اتے ہاتھ رکھ کے بیعت کر لئی, مگر میرے پیغمبر نے مزید دعا کر کے جناب علی دی عزت عظمت اور مقام نو بلند کر دیتا. اللہ پاک دے محبوب پیغمبر نے دعا فرمائی, اے علی کون ہے؟ اند کر کے نبی پاک نے مدینہ منورہ جدو تشریف لے کے گئے نا, اللہ دے نبی نے مکہ چھڑیا, فرمایا علی میرے بستر تے لیٹ جا. آقا فرماندے نے مکے والیاں دیاں کافراں دیاں مانتا لے لا, انہاں دے حوالے کر کے تے مدینے آ جاؤں. میرے پیغمبر نے حکم ارشاد فرمایا, جناب علی آئے, ویکھیا مدینہ منورہ دے اندر میرے نبی نے انصار تے مہاجرین نو آپس دے اندر بھائی بھائی بنا دیتا. کہو سبحان اللہ. آپس دے اندر ویر ویر ایک دوجے دے بنا دیتا. حضرت مولا علی دیاں نظرہ پئیاں کہ علی تنہا پھردا ہے تے علی دا ویر ہی کوئی نہیں. تے میرے پیغمبر نے فرمایا علی قریب آ. جناب علی آئے تے اکھاں دے اندروں ہنجو جاری ہو گئی. تے میرے نبی فرماندے علی کیوں رو رہے ہیں؟ آکھیا سونےو ساریاں دے ویر مل گئے نے, ساریاں نو تسی ایک دوجے دے ہر ایک نو ویر بنا دیتا تے علی دا ویر کوئی نہیں. میرے آقا فرماندے چپ کر, تینوں کنے آکھیا تیرا ویر نہیں؟ میرے محبوب نے فرمایا علی مینوں رب کائنات دی قسم, تو دنیا تے بھی میں محمد دا ویر ہے, اور کل قیامت نو جنت اندر بھی رب نے تینوں میں محمد دا ویر بنا چھڑے آئے. اتنی عظمت والا علی ہے. اج لوکاں سانو ایک دوجے تو دور کر دیتا ہے, فلاں علی نو نہیں مانتے. خدا دی قسم اسی کہنے ہاں جڑا جناب علی نو نہیں مندا, جڑا جناب علی دی گستاخی کردا ہے, اللہ کرے ایسے لعین دی زبان ہی سڑ جائے. جس دل دے اندر میرے علی دا پیار نہیں بغض ہے, اللہ کرے وہ دل ہی سڑ جائے. ساڈا علی تے عظمت والا ہے. حضرات جناب صدیق دی شان بڑی ہے, عمر فاروق دی شان بڑی ہے, عثمان غنی دی شان بڑی ہے, لیکن علی دے مقدرہ دے کیا کہنے. اے جڑی میرے نبی دا رب نے ویر علی نو بنایا, ایک کسے صحابی دے مقدرہ اندر شان آئی کوئی نہیں. کہو سبحان اللہ. اللہ اللہ میں قربان جاواں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دے کیا کہنے نے. اللہ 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 سونے علی دی میں عظمت سناواں. جڑا جڑا سننا چاہندا تے ذرا محبت نہ ہاتھ جاگے پڑے سبحان اللہ. سونے علی دی میں عظمت سناواں, لکھ وار صدقے تے قربان جاواں. عظمت اخیرے, توجہ, عظمت اخیرے تے قسمت اخیرے, نبی آنکھ لوگوں علی میرا ویرے. نبی آنکھ لوگوں علی میرا ویرے. نبی اپنے بستر دے اندر سوایا, علی دیاں اکھیاں تے لب اپنا لایا. خدا دی قسم لوگو میرے پیغمبر دے لب دی بھی کیا بات ہے. اے او لب جڑا کھارے کنویاں دے اندر جائے رب انہاں کنویاں نو چالو کر دے وے. اے میرے پیغمبر دا او لب ہے کہ جڑا جناب والا ہے میرے پیغمبر دے یار حضرت جابر دے کھانے دے اندر جائے, 1400 صحابہ کھانے نو کھا کے رج جاون, کھانا نہ مکے. اے میرے نبی دا او لب جڑا ٹوٹیاں ہڈیاں تے لگ جائے رب ٹوٹیاں ہڈیاں نو ٹھیک کر دے وے. اے او لب جناب علی دیاں اکھاں دے اندر لگے تے رب درداں بھی مکا دے وے تے مرضاں بھی مکا دے وے. اللہ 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 اللہ. نبی اپنے بستر دے اندر سبایا, علی دیاں اکھیاں تے لب اپنا لایا.
حبیب خدا تے حبیب نبی حبیب خدا تے حبیب نبی من کنت مولا فغاد الغنی من کنت مولا فغاد الغنی اللہ اللہ آخری گل کرن لگیا کہ 2 منٹ دے اندر گل مکن لگی ہن توجہ میری طرف کرے آجے کون علی کون علی جنوں اللہ پاک نے میرے پیغمبر دا داماد بنا دیتا ہے اللہ اللہ توجہ کرے آجے اے بڑی بڑی نصیبان دی گال لینا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے حضرات داماد بن گئے میرے نبی نے ایک دن حضرت ابو بکر عمر رضی اللہ عنہ فرمایا ابو بکر عمر میری بیٹی فاطمہ جوان ہو گئی ہے میری بیٹی دے واسطے رشتہ تلاش کرو نا میرے پیغمبر نے حکم صادر فرمایا او بیٹیاں والے ہو جان دیو نا جدو دھیاں جوان کو جاون پھر بندے نو فکرہ لگ جاندیاں نے جدو بیٹیاں جوان کو جاون پھر بندے نو راتاں نو نیند کدوں آیا کر دیئے جدو دھیاں جوان کو جاون پھر بندہ سوچدا رہ جاندا ہے کہ کدوں کو ویلا آوے اسی بیٹی نو اپنے گھر دے تو اٹھا دئیے کدوں کو ویلا آوے اسی اپنی بیٹی دا نکاح کر دئیے توجہ کرے آجے ایک دن ایسا آیا جناب ابو بکر آئے نے کہندے نے سونے مبارک ہووے میرے آقا فرماندے نے کس گل دی مبارک آکھے یا سونے ہو اسی سیدہ فاطمہ بیٹی فاطمہ واسطے رشتہ تلاش کر کے آئے ہیں میرے پیغمبر فرماندے کیڑا رشتہ آکھے یا سونے ہو علی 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 جناب علی دا رشتہ لے کے آئے ہیں میرے پیغمبر فرماندے نے میرے ویر علی نو میرے کل کھلا دے آجے حج کر کے جناب علی آ گئے نے توجہ کرے آج آخری گل لے حضرت علی آکے میرے نبی دے سامنے دے کر کے دوزانوں کو وقت بیٹھ جاندے میرے پیغمبر فرماندے نے علی پیارے آکی میں آئے ہیں میں نے لگتا میری بیٹی فاطمہ دا میرے کلے ہاتھ لیمن آیا رشتہ لیمن آیا جی سونے ہو سر دے اشارے نال ہاں کر دیتی ہے میرے پیغمبر فرماندے نے علی پیارے میں تے بالکل تیرے نال رشتہ کرن تے راضی ہاں لیکن میں اپنی بیٹی دے کلو مشورہ لے لواں میں اپنی بیٹی دی رضامندی لے لوا ٹھٹھے اکبر تے عباسیہ اردہ گرتوان والے موزہ مردانی دنال تلگ رکھن والے آو ہاتھ بن کے تیرے سامنے گناہگار اپیل کر داوے رشتہ کرن تو پہلے اپنیاں بیٹیاں دیاں رضامہ بھی بیچ لیا کرو اپنی بیٹی دیاں سلامہ بھی لے لیا کرو ظلم نہ کریا کرنا بیٹیاں دنال بڑھڑیاں دنال شادیاں کر دینا میں دولتاں بے کے 50-60 سال دے بڑھے بابیاں نال شادیاں کر دینا میں بے نمازاں نال نشیاں تے چوراں ڈکیٹاں نال شادیاں کر دینا میں نہ انج کریا کر خدا دی قسم لوکو انجا تیرے ارادی دا اے جناب شڈول اصول قتل کرن والا باپ گنداوے قتل کرن والا ویر گنداوے تے سزاواں بھگتن واسطے اے بیٹی نمانی رہ جاندی ہے رسائیاں دے وقت صلح دے وقت رشتہ دے کے صلح کیتی جاندی ہے اور سجنا انہاں بیٹیاں دا کی قصور ہے نہ نہ تے ظلم کریا کر نہ دنال زیادتیاں کریا کر توجہ کرنا میرے نبی نے سیدہ فاطمہ دنال مشورہ کیتا سیدہ کہندیاں نے روکے ابو جی جتھے میرے باپ نے چاہیا میں اتھے راضیاں جو تسی انتخاب کیتا میرے لئے اچھا کیتا وے میرے نبی فرماندے نے علی پیارے جا کے فلان دن برات لے کے آ جاویں ہائے میرے نبی دے گھر دے اتے جناب علی برات لے کے آ گئے میرے نبی اندے کر کے جناب اپنی بیٹی نو الوداع کرن لگے نے گھر مک گئی ہے میرے نبی انج کر کے اپنی بیٹی نو الوداع کر لگے نے تے میرے آقا نے سینے نہ لایا تے سیدہ فاطمہ دیاں ڈیکراں نکل جاندیاں نے سیدہ فاطمہ تے اکھاں دے اندروں کی جو جاری ہو جاندے نے سیدہ رو کر کے میرے پیغمبر نو کہندیاں نے ابو جی اج ویکھو تے سینا اج فاطمہ اپنے گھر دے اندروں الوداع ہو رہی ہے اج کاش میری ماں خدیجہ زندہ گندی اج ماں زندہ گندی تے میں نو سینے لا کے نالے روندی نالے نیک
वसीयतां करदी नाले मैनू अखां दे अंदरों गिंजू पका के नेक दुआवां नाल विदा करदी। मेरे नबी ने जदों सैयदा खदीजा दा नाम सुनिया मेरे पैगंबर दे सबन दे बंधन टुट जाते ने। इमामे कायनात भी रोना शुरू कर देंदे ने। ठट्ठे अकबर ते अब्बासिया जानना में जदों बेटी अलविदा कर रहे गुनिया धियां वाले हो कुछ जितना मर्जी संग दिल होवे खुदा दी कसम बाप होवे ते बाप भी रो पैंदा वे वीर होवे वीर भी रो पैंदा। वीर अपनियां बहनां नूं अलविदा करन लग्गिया अखां दे अंदरों गिंजू बगा रिहा हुंदा। वीर अपनी बहन दियां वफावां याद करदा कि मेरी बहन मेरे घर दे अंदर मेरे लिए खाने तैयार करिया करदी सी। मेरी बहन मेरे घर दे अंदर रही है बड़ी सोहनी जिंदगी गुजारी। किते साडे कपड़े इस्त्री करने किते साडियां जुत्तियां पालिश करनियां ते किते बाप अपनी बेटी दियां वफावां याद करदा। मैं काम तो आउंदा सा मेरे लिए पानी लैके आउंदी सी। मैं रात नूं थक जाना मेरे कदम दबाया करदी। और सजना बेटियां नूं अलविदा करदियां वीर वख रो रहे गुंदे ने। अज मेरी फातिमा दा वीर भी कोई नहीं जेड़ा सीने ला के ते सैयदा फातिमा नूं अलविदा कर देवे। मेरे पैगंबर रोई जा रहे ने। इमामे कायनात फरमाते ने नी फातिमा गम ना कर परेशान ना हो जिथे तेरे बच्चियां नू नानी दे प्यार दी लोड़ होएगी मैं मुहम्मद तेनू यकीन दिलाना वा मैं उथे तेरे बच्चियां नू नानी दा प्यार भी देवांगा। जिथे नाने दे प्यार दियां लोड़ां होणगियां मैं मुहम्मद नाने दा प्यार देवांगा। फरमाया फातिमा मैं तेनू यकीन दिलाना मैं तेरे बच्चियां नू नानी दा भी प्यार देंगा ते नाने दा भी प्यार देंगा। कहो सुभान अल्लाह। ते जनाबे अली दे नाल सैयदा फातिमा नू अलविदा कर दिता। मेरे नबी दे वीर अली दी किड्डी उच्ची शान है जिन्हों अल्लाह पाक ने आमीना दे लाल दा दमाद बना दिता है। और मेरे नबी दे वीर अली दी शान किड्डी उच्ची है कि जिदे निकाह दे अंदर मेरे नबी दी ओ बेटी आई है कि जिदे नाल आमीना दे लाल सब तो ज्यादा मुहब्बत करदे ने। आप घर दे अंदर हुंदे सैयदा फातिमा हुंदियां खड़े हो के इस्तकबाल करदे मत्थे ते बोसा करदे। जिथे आप बैठे हुंदे उत्थे सैयदा फातिमा नूं बिठाउंदे। कितनी अजमत वाली फातिमा रजी अल्लाह तआला उच्ची बड़ो रजी अल्लाह तआला अनहा। हया के माथे का ताज ज़हरा वफा परस्ती की लाज ज़हरा मकाम कौनैन हुसैन ये है करेगी जन्नत में राज ज़हरा। किसी की बेटी को ना मिलेगा मिला है तुझको जो राज ज़हरा। जो तेरे शोहर से बुग़्ज़ रखे वो मरीज है ला इलाज ज़हरा। अल्लाह दी कसम है जेड़ा हज़रत अली दा मुनकर ओदा इलाज हो सकदा हाथ चौक के बोलो हो सकदा नहीं हो सकदा। अल्लाह के दुआ है अल्लाह पाक सानू जनाबे सैयदना अली मुर्तज़ा नाल सच्ची ते पक्की मुहब्बत करन दी तौफीक नसीब फरमाए। आखिर दावा या अनिल हम्दुलिल्लाह।